اے بانیان دا صاف ماتم بچھایا تمام ذاکرن دا پڑا میں حقیر دے چاند لاب سیدہ حسین اپنے دربار اچ منظور فرماوے لجپال حضرت امام حسین علیہ السلام دے ذکری جتنے چہرے تشریف فرمائیں دعا تو ابتدا ہے مالک قدم قدم تے اجر عظیم عطا فرمائے اگر کوئی مومن زمین تے بے اولادے میرے اللہ تے کو اس ماں دی اجڑی جھولی دا واسطہ جندہ پوترہ ہاں چھوٹا کٹھا ترائے دفعہ انہیں مالک حیاتی علیہ اور ماتمی پتر عطا فرماوے اگر کوئی بیمار ہے میرے اللہ جو مومنین اس روئے زمین تے بیمار ہے خصوصاً بھائی انصر دے گھروں تکلیف ہے امام سجاد دی بیماری دا واسطی میرا مالک جلد صحت عطا فرما اگر کوئی مومن بے جرم قید دے میرا اللہ تے کو اس امام دی قید دا واسطہ جے کو 13 سال دے عرصے چ اللہ دا آسمان نظر نہیں آیا مالک جلد رہائی عطا فرماوے ساڑی لکھیں چاہی کا دعا ہے ساڑا وقت دوارس بادشاہ شہنشاہ جلد تشریف فرماوے تے صداد دے پاک ویڑے وصف ہوئن دعائیں دی قبولیت واسطے بواز بلند صلوات مہمانہ مسافرہ اجرے سامنے کھڑے وے مہربانی اسی یا امام بارگاہ امام حسین علیہ السلام دی مجلسی تشریف فرماو یا کہیں پاسے چلے ونجو یہ سامنے رکشہ کھڑے رکشے ہٹا گنو کیونکہ رکشے دے نال آکے بندے جمع تھی وینا صلوات پڑھو بواز بلند الحمدللہ صلوات سارا نوان دیئے صلوات دا پڑھنا عظیم بادتے بواز بلند صلوات مڑیالہ صدا تے لنگر تو بعد تھا ماحول تو مشکل ہے لیکن مولا مہربانی کرے سن اگر تسا جاگ دے بیٹھے تب میں ایک جملہ تو کو جنگ خیبر دا سنو مر چاہوں پریشان نہ تھی وہ میں زیادہ نہیں پڑھنا ماحول بناون دی خاطر دو جملے تو کو جنگ خیبر دے سنو مر چاہنا جنگ دا تریجہ عشرہ شروع اللہ درجات بلند فرماوے میرے ڈاڈا استاد علامہ امیر افضل راکٹ صاحب دے جملے تو میں ابتدا شروع کرن لگا چاچا سے جنگ دا تریجہ عشرہ شروع آڈا دیئے کو عشرہ آدن جنگ دا سہیں تریجہ عشرہ شروع محمد مصطفیٰ اپنے فوجیاں دے پاس دیکھ کے فرمیندن آج میدان جنگی تو آکو نیزہ لگے تو آکو تلوار لگے تو آکو پتھر لگے آج میں زمانے دا رسول پیادا میدان جنگی تو آکو تیر نہ لگے کیا نہ لگے تیر نہ لگے نیزہ لگے تلوار لگے پتھر لگے تیر نہ لگے ہون ایک لفظ ہوندے مٹھا بیا ہوندے تیز جے کوئی لفظ دا پتہ ہے جو مٹھا کیا ہوندے تے تیز کیا ہوندے ہر بندہ ان جملے کو سمجھ ویسی جے کو پتہ لگ سی مٹھا کیا ہے تیز کیا ہے ایک صحابی اچھی جے کار نالا ہاتھ جوڑ کے آدھے سائیں تیر تا اوکو لگ سی جرا تیر تو مٹھا بھجدہ ہو سی مرضی ہے یار تو آدھے پردہ دادا دارنج کھڑا تیر تا اوکو لگ سی تیر تو جرا مٹھا بھجدہ ہو سی ایندہ مطلب ہے تیر تو تکھے بھج دیا ہے تیر جنگ دا وہ احتیار ہے جرا گھوڑے تو تیز ہے پاک نبی دے فوجی گھوڑا تا گھوڑا تیر کنو ہی تیز آئے سائیں تیر تا اوکو لگ سی جرا تیر تو مٹھا بھجدہ ہوئے 40ویں رات دا واقعہ محمد مصطفیٰ اپنے نورانی خیمے ستین حالت کیریے کہیں ملے سجے پاسے کروٹ تبدیل کریں دن کہیں ملے کھبے پاسے کروٹ تبدیل کریں دن کہیں ملے دن کریم ربا میں آپ وعدہ نامی کیتا تسا آئے کہیں میں وعدہ کیتا ہی اے اگو تے ویندنی مرہ مردنی کیا میری صداقت ہر تنہ آسی رات ڈھلیے کالب جاگدہ پے اکھاں تے تھوڑا جیاں نیند
امین دا غلبت ہے فنازل جبریل جبریل امین آ کے اترے پاک نبی دے پیریں دی تلیاں نال کفوری رخسار مسلے نور نے نور دی گرمی محسوس کیتی ہے محمد مصطفیٰ فرمیندے جبریل بھائی ادھی رات ویلے خیر تہے جبریل ہاتھ جوڑ کے آدھے علی العالی یکرو علیکہ سلام سونا مدنی آ کریم رب سلام ہی دیندہ پئی کریم اللہ پیا دائی مونجھا تھی کہ جو ستا پائے سدیندہ تو نہ پیا بھیجیندہ میں نہ پیا وستے رہا بادرہ سدیندہ تو نہ پیا بھیجیندہ میں نہ پیا آدم سجا ہمیں بھیجا نوح سجا ہمیں بھیجا ابراہیم سجا ہمیں بھیجا حضرت یوسف علیہ السلام کوئی سجا ہمیں بھیجا حضرت دانی علیہ السلام عدالتی سجا ہمیں بھیجا ساتھ تو چا بھیجا میں چا ادھی رات ویلے محمد مصطفیٰ اپنے فوجی جگائیں ہیک کو اطلاع دیتی اس کل فتح سادیے سائیں سرے فتح دے نارین یا سونا چاندی مل سی زمانے دا سکلین فرمیندے میں وعدہ پیا کرنا کل ہر بندے کو 23.5 سیر سونا تول کے دے ساں بائے صاحب یہ کہ سائیں تھوڑی جیں چاندی نار لاؤ سونے نال تا کرزے لاسن بھوک تو مردے آئیں زمانے دا ہاتھی فرمیندے چاندی تے تولن علیہ حساب نہ ہو سی جیندے اٹھی نو اٹھیں تے لڈین جیندے خچاری نو خچریں تے لڈین جیندے گھوڑے نو گھوڑیں تے لڈین زمانے دا سکلین فرمیندے جیری باچ ویسی ہوئی تھیں لاتھی راسی ایک صحابی دے کیا دے یا رسول اللہ لاتھی کیوں راسی ایک دفعہ مدینے رکھا سوں ولا واپس والے آسوں اتھا وستے رہو بعد رہو اتھا چھڑے سوں کاکھی کہنا وستے رہو بعد رہو اتھا چھڑے سوں کاکھی کہنا جدہ امیر تھی وردے چانس لگ گئے نے نا وات اپنے آپ ہی سوچے نے 39 دن تا اساں اگے بھجے کھڑے آئیں میدان اچ ویسی کون جو سونے چاندی اللہ پیڑ ویلا کر دے سی تے ایسا ملے سوں ہاتھ جوڑ کے دن صحیح میدان چ ویسی کون محمد مصطفیٰ دے چہرے تے جلال ہے محمد مصطفیٰ فرمیندے جے کو میں کے دموں کا دمی جے کو میں کے جسموں کا جسمی جے کو میں کے روحوں کا روحی جے کو میں کے لاموں کا لامی میدان چ میرے محسن چاچے عمران دا پتر علی ویسے جنہیں 39 دیاں لایا نہ تھوڑی چپ دی قسم میں خوشی دے نعرے لائی کھڑا ہے مسلمانے کو خوش تھی آیا ایک یہودی ڈٹھے مسلمانے دے قریب آ کے آدھے مسلمانوں کل کوئی تھوڑی عید ہے اے آدھن کل تا تھی وہاں دیتے کوئی عید دسینے آئے اوہ کہ 39 دی تھی گن تسا لایا نہیں آج خوشی دے نعرے خیر تا ہے اے ادن بس خیر یہ کالتا یا ساڑے نبی تے کلمہ پڑھنا پوسی یا میدان چ مرنا پوسی یا میدان چ بھجنا پوسی آگے زاپو کھڑا آدھے میں تے کو آئے کہ میں کو زمانے دے سکلائن دسائے اپنے سردار محمد مصطفیٰ دسائے تونی جو یہودی آ رسول دی گال تے یقین کیتے مراب دے محلہ لے پاسے دوڑے محل دا ایک جملہ پڑھوں چاہ محل دی حالت کیری ہے اے سیکڑیں دی تعداد لوگوں کو قطار کھڑائی کھڑائی آدھا کھڑائی میں کو مبارک دے مبارک دین دیتے اگو تے مبارک دین دیتے اگو تے ای آکے ان قطار کھڑ گئے بندے مبارک چاچا بسم اللہ بندے مبارک دین دے پن بادشاہ سلامت مبارک تے اگو تے بائے بندے دیواری آوے بادشاہ سلامت مبارک تے اگو تے آخر این دیواری آ گئی این بادشاہ لے پاسے ڈٹھے تے بادشاہ این دے پاسے ڈٹھے اے بادشاہ لے پاسے دیکھ کے کھڑ گئے توجہ کرو تو جملہ ہی کھادا پیاں بادشاہ دے پاسے دیکھ کے کھڑ گئے تے کھڑ گئے تے کھڑ گئے تے کھڑ گئے تھوڑی دیر تو بعد بادشاہ آپ آئے کہ بیٹا خیر مبارک اے یہودیہ دے مائتے کو مبارک دیتی ہے وہاں کہ سارے دیں دے پن تو کیوں نہ دیں دا
وہ کہ میں مبارک دیوائی مبارک چ گڑبڑ پائے گئی ہے وہ کہ گڑبڑ کے کیری گڑبڑ وہ کہ زمانے دا رسول کھڑا دے فتح ساڑی ہے اے آدھیں میں گالین محمد مصطفیٰ دی فوج بوز دل تھائی کھڑی ہو سی فوج دے دل بدھاون دی خاطر زمانے دے رسول ایویں آگ چڑے ہو سی تونی جو یہودیہ ان دے پاسے دیکھ کیا دے بگ بگ بند کر تونی جو محمد ایویں آگ کے خالق اوے کر دے سی بس میں مکوئی کھڑا خالق اوے کر دے سی این جڑا سوچے ایویں نال اوے تھی ویندے اے کہ زوڈو تا حساب تھی کہ آگئے اتنا کوئی جوان کانجی جڑا حساب کر کے دے وے ایک نجومی دے سامنے آدھے چاچا حساب کر کے داسا جنگ میں جیتنی ہے یا انہیں جیتنی ہے اے دیکھ کے آدھے جی میں کھڑے ہی میں دوڑ کے لگا وانج کاغذ قلم دواتی چاہیے تو راتی چاہیے مرحبا دے چاچا کاغذ قلم نلتا حساب کرے سے میں تو رات کیوں چاہتی ہوں نجومی آدھے میں تو رات دا مطالعہ کر کے دے دا جوان وہ تنی پیا آندھا جن دے قصیدے اللہ تو رات ہی لکھ چھوڑے وسدے رو آباد رو ہاتھ کڑیاں پاکیں بھرا دی مقتل چاہ کھڑیے زیادہ نہیں ایک جملہ پڑھنے حاضری مقصد ہی تھی گئی مقتل چاہ کھڑیے تے ویر دے قاتل دے پاسے دیکھ کے محرومت المسرت فاتح شام مقدم اسلام دی نواسی نیر اعظم دی دختر نیک اختر قرآن دی تفسیر علی دی ویر دے قاتل دے پاسے دیکھ کے آنکھیں تا میں ہیک وین کر گنا بھیرا نو کٹھے پن نو بھیرا نو کرا سہیں 1000 دفعہ کھاں بھیرا نو کٹھے پن نو بھیرا میں دلاشیں دے آدھچ کھڑ کے پتہ نہیں علی دی مجبوری کیری آئی ویر دے قاتل دے پاسے دیکھ کے پیا دے جی آنکھیں تا میں ہیک وین کر گنا میں 1000 دفعہ آکھاں میری سین جدہ معمل جدہ مقتل چ گزرے نہ شہید اعظم دی لاش کھمب گئیے لاش چو آوازن دے اماں دی جائی ہکی آستے امید تے کہے مامی جو میری بہن کربلا دے جنگلی چے میرے کولی تھی سن میرا چیلا میں تے سی اماں دے جائی تسا جو ویندے پائے میرے کول تے چیلا میں نہ کرے سو میری سین رو کے فرمے دی اماں دا جایا جے میں کربلا چوندی تیرے کولی کرا تیرا چیلا میں کرا بہن دی مجبوری میرا مولا فرمے دے کیری مجبوری ہے میری سین فرمے دی اماں دا جایا جڑا تیرے کلو سن میں کوفے دے بازار چو سا جڑا تیرا چیلا موسی میری نامی پیشی ہو سی میں ترائے دی اللہ دا سورج ابھر دائی دیکھ سا اللہ دا سورج لاندہ ہی دیکھ سا ویر دے قاتل دے پاسے دیکھ کیا کس ہک وین نسل دار نسل میں سیدزادہ نوکراں دھیاں دے پردے ہونی پڑھن لزا کر 1.5 گھنٹہ فضیل پڑھے فضیل تیرے دل دی اثرات مسائب اندے دل دی اثرت جری شام چو پند کر کے آن دیئے اگر تو توجہ چ بیٹھے آلیہ سین کلے نہیں آن دے اس بھتریجی کو نال گینن جنے کنہ چو رات جاری آن دیئے جدہ مجلس موک ونجے آلیہ سین حسین دے سینے دے تویز کو فرمیندن پھوپی اماں مجلس موک گئی شام وال جلوں حسین دی تسی دی پھوپی دے سامنے ہاتھ جوڑ کے آدھی اماں پتہ کر مطا کہیں بھئی جاتے مجلس ہوئے اماں میں کوئی شام نگین وانج او شام دے ظالم لوگین میں غریب پیو دی غریب دیا میں کے ہاتھ کڑیاں پاکے نسل دار نسل ازادار میرے سامنے بیٹھے ہوئے میں کو اللہ واسطے دسو ہاتھ کڑی سوکھی چیزیں اللہ دا قرآن پیا دے اگر نبییں ڈٹھیے تو رو پائیں نبییں دے ہتھاں چ نہیں ہے سیدزادہ صرف نگاہ پہ رو پائیں اللہ دا قرآن پیا دے یعقوب نبی دے 11 پوت ٹورین مصر پہنچن تاخت بیٹھا جناب یوسف بن یمین نالے پاس دیکھ کے فرمیندن کتنے براوے آدھن ہاسے 12 جناب یوسف فرمیندے ہون آدھے ہون 11 12 پتہ نہیں معصوم چاچا سائیں کدیں کسے کو دھوکے چ نہیں رکھ دا جناب یوسف فرمیندن 12 مائیاں
میں کو سنیان میں تیرا یوسف بیران جے کو بیراواں کھوئی سٹا کل تھوڑی دیر کیتے میں تے کو ہاتھ کڑی لوے سا میرے اور تیرے تنہائی چ گلاں کرن دا میں یوسف تو ہکو بان آئے کل تھوڑی دیر کیتے ہاتھ کڑی لوے ساں تے کو زیور پوے ساں علیدہ کمرے چ گھنوے ساں تو وات تو میں کو بابے دا حال دے میں وات جناب یوسف اپنے سپاہیاں دے پاس دیکھ کے فرمیندن مصر دے بازار چو نرم ریشم گھنو مصر دے بازار چو نرم ریشم گھنو نرم ریشم آ گئی جناب یوسف نرم ریشم والے پاس دیکھ کے رو کے فرمیندن یار اس سے نرم ریشم دی ہاتھ کڑی بناؤ ہاتھ کڑی بن گئی صبح تھئی اوہ ہاتھ کڑی بن یمین دے ہتھاں چاہیے جدہ اللہ دے نبی ڈٹھی اللہ دے نبی تو تخت چھوٹ گئے پاک دے پیچ کھل کے گل چاہیے ہی کا آنکھیں تے کئی نیرین بن یمین دے ہتھاں تے بوسا دے کے رو کے فرمیندن بن یمین تکلیف تنیوی پہ تھی دی آکھو چا اللہ دے نبی بنوائیں آپ نے پوائیں آپ نے پاون اللہ مر دے پاتیاں ہیک لازہ انہیں تو آدھے نبی دے جگر تے خنجر چل گئے ہیک دفعہ کربلا آ کے دیکھ حسین دا مہاری پتر مر کیوں نہیں گیا جدہ 4 سالہ دی بہن کو بیٹا دے آج زیور پا گئے نا تیرے او زیورین تیرے قبر چکئی نہیں لامنے معاشر علی دی ہر کہیں دے ہاتھ آزاد حسین